مینوں۔ ہوئی گیا بول قبیلہ تے کھے شالا، جتھوں لکھ مریض شفا ہوندے، جاواں اس محبوب دے جھونڈے سلام۔ اوئے وچھڑ چلی کونج ڈار والی، رووے درد فراق دے سنجڑے ویکھ کے جھونڈے ٹلاں۔ بلبل روندی ٹری چھڈ گلزار تائیں، جدوں اجڑ گئے باغ بہاراں دے کھیت لاں۔ بھور نمانے ڈگراں مار خراب ہوندے، پھلاں توں بانجھ ہوندے ہوراں کلے کھلاں۔ یوسف باپ دے کول وچھڑ گئی آ، اوہ بادشاہ مصر دا بنیا۔ بھائی پردہ کر کے گئے نی وے چلا، سجنا بول دیا تائی کھوٹ کے متے۔ اوئے نہ ٹرے داساں درد بے تلا، جنہاں سجناں نال سانجھاں ساڈیاں ماہی، او وی رل گیا نی وچ پردیس سلام۔ مینوں دسن پاتھ اجاڑ پائے گئے پینڈے۔ اوئے تتی گرم محشر میدان دی ریت لا۔ نفسو وی اوئے نفسی دی پکار ہوسی۔ اوئے درد دار میزان دے ویکھ لا۔ اوئے جان مسافر خانہ، اوئے بنے نانگ متھے دے جھولے کھلا۔ ہک دیہاڑے تینوں پٹڑے دات نہ ویسین، اوئے لینا نے کفنی دے وچ ولیٹ لا۔ تیریاں دیر بوندیاں نے ماہی، اوئے امنا شاہ پتالاں توں ہیٹھ لا۔ منگاں میں دعائیں سائیاں، اوئے نہ دیویں جنم نار دے سیک لا۔ انہاں نوں آئی خطرے کیہڑے ڈھول ماہی، اوئے جنہاں دے قدرتی گئے نی لگ سمے کلام۔ مومن حاضر کائے کلمہ دین دا، اوئے نیکاں جنات نوں جاونا اے۔ اوئے دار تیرے دے اتے، اوئے کھڑا کریندا، اوئے نیت پکار درویش لار ویلے کر یاد اللہ نوں۔ اوئے جیہڑا سائیں کول پیدائش دا، خلقت پیدا ہوئی اے گون گون دی۔ سب توں پہلے نور ظاہر ہویا نبی پاک دا۔ جدوں نبی جمیا اے گھر عبداللہ دے، عرشاں توں آون ملائک، پائے کرن تعظیماں۔ سر دے اتے اوئے جھولے تاج لولاک دا۔ بیتاں چ جبرائیل آندا تھن نورانی، اوئے ذکر ختم نہیں ہویا جاندا۔ اوئے نبی ماما مصطفیٰ دی اس پوشاک دا۔ جدوں حضور نوں ہویا سعد معراج اتے، سال 18 گزرے، اوئے پھٹکارا اک سے جو رات دا۔ یاراں نوں یار گئے نی مل کلے، اوتھے کیتی نے گل سارے دی۔ اوئے دروازہ کھل گیا ای نجات دا۔ اوتھے 90,000 کلام ہوئی۔ عالم فاضل آہندے، اوہ ذکر آیا اک رکعت دا۔ نبی کوئی نہیں گیا ہوئے معراج اتے، اس منزل نوں کوئی نہیں اپڑدا۔ بھاویں کوئی کرو وڈائی وتے آپ دا۔ حضرت علی قلعہ خیبر دا فتح کیتا۔ ہر کہیں کھڑو کے سن لیا۔ اوہ دروازے دے پٹیندے پئے تاک دا امام قاسم نوں۔ اوہ تقدیر ملی وچ خوشیاں دے۔ اوہ وس نہ رہ گیا قلم دوات دا۔ امام سانوں ظالماں زہر پیوائی اے۔ اوہ مڑ بولیا، کرے پکارا کہ یا حضرات، اوہ مینوں ہتھ نہ لائیں۔ بھاویں ڈنگا لگو تے پیاس دا۔ امام حسین شہید ہویا، اوہ شان ودھیا کربلا دی خاک دا۔ امام زین العابدین نوں اوہ قیدی کر کے اوہ طرف شام دی ٹوریا۔ اوہ راہ پچھدا جاندا لمی واٹ دا۔ اوہ دیہاڑے حشر دے شیعہ بلا رہے اس نوں ڈیونا۔ اوہ جیہڑا راکھا بیٹھا، اوہ پیر امام حسین دی لاش دا۔ اوہ دیہاڑے حشر دے، اس نظری اوہ پچھوں پیا تاونا۔ اوہ جیہڑی ندی دے اتوں گھوڑا تسا بھاویں حضرت عباس دا۔ اوہ دیہاڑے حشر دے، اس بگاڑیا ضرور کھلونا۔ اوہ جینوں صاحبزادیاں حضرت یوسف دا چور بنا کے پھاد لیاندا۔ اوہ مرے ودا دکھاں دے تاپ دا، حیواناں انساناں دے، اوہ جاسن مقابلے، اوہ جد نتر بنائی، اوہ سچ کوڑ قیاس دا۔ ظالماں نوں رب نہ بخشنا اے، جنہاں پتہ نہیں رکھیا وادھے تے گھاٹ دا۔ لشکر یزید دے وچ وی دوزخ دے سڑدیاں رہنا۔ اوہ جنہاں پانی بند کیتا دریا فرات دا۔ بخشیں میریاں عیب خطائیاں، اوہ سچیا سائیاں، مت کوئی برا کیتا میں برخلاف دا۔ کدی مرشد رہبر کامل نہ ہوندے، اوہ بلھے شاہ قصوری نے زبیر دے اگے، اوہ مجرم اوہ کیوں کر وکھیندا او نچدا۔ مومن زیر کائی کلمہ دین دا، اوہ نیک جنت نوں جاونا، اوہ ایمان دے اتے تاں، اوہ کھلی ہوئی من تیری پوریا۔ ساری مخلوقات دا۔ پوند پاڑ دیو بے۔ بسم اللہ۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، سب صفتیں ہن پاک سبحان نوں، کرن ڈھیر تدبیراں، موڑے مالک دے گاؤن کلام نوں۔ ایہہ نال نبیاں دے جوڑاں کیتیاں، کیہڑی کھٹی لدھی اے ابو جہل نبی دے بے فرمان نوں۔ پھٹی اے قوم یاجوج ماجوج دی، بند کیتا گیا ہم جعفر تے شام نوں۔ 6 لکھ ورھیاں دی بندگی کیتی ہکے سجدیوں، دھکا گیا مل شیطان نوں۔ کھان شامیں دے لالچ دنیا دے، توں ارادہ ظاہر دا کیتا، یزید پھاسی دتے لا بدنام نوں۔ اسماء سانوں زہر دتی، امام تلی دے اتے بھر کے پیتا زہر دے جام نوں۔ یزید پتھراں نال اڈائی اے تے کیہڑی کھٹی لدھی اے بے ایمان نوں۔ اوئے فجر ویلا کیتی جاگ تیاریاں، اوئے دوویں لشکر وڑے بھج میدان نوں۔ گھوڑیاں دا زیرہ گھتیوں، اوئے ہتھیں وی اوئے جڑیا فوج لگام نوں۔ لگی ساٹ نغاریاں دی، زمین اوئے کمبی سان گھمسان نوں۔ جواناں دے ہتھیں اوئے رنگلے برچھیے، جیویں آلی لاری رکھدا اے بوڑ بوڑ نوں۔ اوئے شتراں وی لاٹھی گڑ گئے، او ڈریا دا نہیں آئے دا بھریا۔ اوئے اڑ گیا نبھار دی نام نوں۔ اوئے وکھی پھرن اوئے وی اڑ گئے نی۔ اوئے جو اڑیا اے جنگل دوار نوں۔ اے کافراں دا بلوان نکلیا، آدمی گوی ہوئے دیا، او نال پیراں سن دربار نوں۔ اس دے ناں شیر جناول دسیندے۔ اے دوروں ڈٹھیا آندا اے ڈر انسان نوں۔ او 100 من دی گراس سجی ہتھ رکھدا، او کھبے 60 گزاں دی سانگ نوں۔ 1 من دے اتوں تلوار زیادی اے، موڈھے رکھدا اے تیر کمان نوں۔ سر دے اتے 700 من دی ٹوپی رکھدا، جیویں انجن گڈی دا چا تے ٹردا اے بار گدام نوں۔ او نعری پھرے وچ میدان دے، آکھے حضرت رجب دے گل جوان نوں آ۔ اوئے کون لڑوے نال ساڈے، اوئے لگی اوئے پھولن یار نوں۔ میں پہلوان زگو بادشاہ دا۔ اوئے اوئے اوئے، کھان روز انعام نوں۔ جس دے خانہ روز انعام نوں۔ اتنیاں گلاں سن کے حضرت عمر شہید نوں گھلیا او مومن صوفیا رب رحمان نوں۔ ہن عمر شہید گیا کول کافر دے، مڑ نبی دے من فرمان نوں۔ کافر دا ویکھ کے چھاؤ نہ بھریا، آکھے تیرے کولوں مینوں شرم پیا آندا اے تے آپاں۔ کافر دا ویکھ کے چھاؤ نہ بھریا، آکھے میں کی ماراں مڑ توئے بال نیدان نوں۔ اے میرے ہتھوں ماریا ویسی او پچھلے کریس نہیں با ارمان نوں۔ عمر شہید آکھیا، میں جنگ کریساں نال تیرے، اور داراں لائناں دے وریام نوں۔ اتنیاں گلاں سن کے کافر وار چلایا تے اصحابی وار بچایا، اللہ دتا رب امان نوں۔ اوئے کافر دا 100 من دی گراس۔ مولی آکھ لڑدا وی اج شہید ہویا، کوئی پیار جوڑ نواں، 16 ورھیاں وی کوئی آکھ وینا اس مکان نواں۔ حاضر قائدین، اوئے کلمہ نبی دین دا، نیک جنت نوں جاونا، انہاں نوں خطرہ کیہڑے، جیہڑے اتھے گئے، ساڈے ودی مار نوں مارے نہ کریے یاد اللہ نوں۔ مینوں آسرے سرجنہار دے، صف صفتی آن رب سردار دیاں۔ آدم جیہاں ملک وی آ، ہر شے ذکر دیاں رکھ رہیا۔ اوئے تسبیح اپنی استغفار دیاں۔ اوئے دجن بے دل۔ اوئے اگلے سینے اندر دوار دیاں۔ منشی آپ ناں رکھایا۔ حقی او اگلے دس دربار دیاں۔ اوئے کافر اللہ، یاد رات گھر جوان۔ اوئے مینوں تنگ آئے نا، اوئے انتظار دیاں۔ مینوں تانگھاں نے انتظار دیاں۔ ہکے میتھوں حضرت علی چڑھ کے آوے۔ ایہہ میں خبراں لئی نبی دے یار دیاں۔ ہکے عمر خطاب بے شتابی ہنے گلاں جاون مک تکرار دیاں۔ ایہہ تسی مدینے دے وچوں دعویٰ کر تے آئے ہو۔ ہن گلاں کیہیاں مڑ کریندے ہو بائے وچار دیاں۔ گھروں نیت لڑائی دی کر کے ٹریے تے مڑ اگاں لکاں نہ تکیے شہار دیاں۔ اک یار بادشاہ ہو گئے۔ اوئے جان سی دیوانو، یہ گڈڑی، اوئے نے جمیا ساڑ بار دیاں۔ حضرت علی، اے عمر خطاب بن کے اٹھے۔ اسی اوئے خبر لئی اس بدکار۔ خضوع نہیں یار رہیا، ہیٹھ ویکھن بے شمار دیاں، ڈگریاں رکھ لئیاں ویر خدا دیاں، تینوں اسمانا پروردگار دیاں۔ امیر عمر ایہہ ڈگریاں نوں دنیا دا چھاپ لیا، لے گیا کول نبی دیاں، اس تک سردار دیاں۔ ہتھیار کائے کوئی کلمہ نبی دین دا، نیک جنت نوں جاونا۔ اوئے بوند پڑھ کے بسم اللہ نوں، اللہ مالک نوں کریں او یاد ہمیشہ۔ میں پر تقصیر گناہی، کیا بولاں صفت زبان وچوں۔ اول ما خالق اولا جو ہوئی، ایہہ آیت آئی اے نبی دے شان وچوں۔ نور علیٰ نور تے اساں منیا نال یقین دے، جداں ڈٹھا اے پڑھ قرآن وچوں۔ خاطر محبوب دی ہوئیاں معاف تقصیراں، رب چنیا دوئیں جہان وچوں۔ اوئے اول نور نبی دا پشت آدم دی آیا، سامیں سال سریر سپتی نور چمکے پیا ساری جان وچوں۔ مڑ اوہدوں پچھے نور نبی دا پشت شیش پیغمبر دی آیا، سب مثال سریر شیشے دی، پوین جلوے اس جوان وچوں۔ مڑ اوہدوں پچھے نور نبی دا پشت نوح نبی دی آیا، نال فضل کرم دے بیڑے نوں رب ترایا، تے ظالم قہر طوفان وچوں۔ مڑ اوہدوں پچھے نور نبی دا پشت ابراہیم دی آن کے جھاتی پائی، چیخاں نمرودیاں دی کر گلزار وکھائی۔ اوئے نہیں پورا لتھا او تاں، نالے پورا لتھا امتحان وچوں۔ مڑ اوہدوں پچھے نور نبی دا پشت اسماعیل دی آیا، او میں دتا سر قربانی، نہیں دی پیا فروق فرمان وچوں۔ مڑ اوہدوں پچھے پشت دادے عبدالمطلب دی آن کے لایا ڈیرا، او عالی رتبے ملن اہل قریشی خاندان وچوں۔ مڑ اوہدوں پچھے پشت عبداللہ دی آیا، او دور ہویا خودی گمان وچوں۔ مڑ اوہدوں پچھے نور نبی دا شیطاں مائی دی آن کے لایا ڈیرا، او عرشاں نظریں پئی آوے روم تے شام وچوں۔ جیہڑے خادم اس محبوب دے، منزل مقصود آسان انہاں نوں، کھل جاسن اعلام عرفان وچوں۔ او میں مسکین سوالی تیرا، کریں نظر کرم دی، او خیر پاونا ای فضلاں دے دان وچوں۔ ایہہ صفتاں پنج تن پاک دیاں، کدی آوے نہیں ہار میدان وچوں۔ او حاضر قائد کلمہ دین دا، نیکاں جنات نوں جاونا اے۔ او پل صراط توں ٹپ جاسن او جنہاں کھڑے پڑھ پڑھیا خاصا ایمان وچوں۔ آکھی۔ آکھیا، اللہ مالک نوں کر یاد ہمیشہ، ہک عجیبا بول بولینداں۔ اللہ عرشوں بھیجین چار کتاباں، انجیل، تورات، زبور، قرآن، مقرر ہویا اے او میاں، جیندا کھول کے میں بھیت دسیناں۔ لا تتحرک ذرۃ لکھ دتوئی، یا الٰہی میں پنجرے دے وچ جھلیناں۔ ہیں وی توں تے ہوسیں وی توں ایں، میں توہیں دے راہ بھلیناں۔ ترائے دیہاڑے پیر امام حسین جمے نوں ہوئن او میاں۔ آکھے باجھ دیدار خدا دے توں، میں مائی دے شیر نوں اڈوں نہ لیناں۔ اللہ اے آکھیا، جا جبرائیلا، سین دو جہان دے نوں آکھیں پردہ کر لیسی۔ او توں آکھیں پیر امام حسین نوں تے ہتھاں میں چیناں۔ ہک کن دے وچ پھوک چا ماریں، تینوں مٹھڑی جئی میں ایت دسیناں۔ روندا چپ نہ کریں او میاں، لے آویں کول میرے، او تینوں میں بے آپ گھلیناں۔ او اے جبرائیل پیر امام حسین نوں لے کے عرشاں تے پہنچدا اے او میاں۔ اللہ اے آکھے، جی پیر امام حسین، تینوں میں جی جی کر بلیناں۔ اس ویلے پیر امام حسین آکھے، یا الٰہی میں لبیک لبیک کر پکاریناں۔ اللہ اے آکھیا، او میں صابری پیاں، جو اج ورتیناں۔ پیر امام حسین آکھے، او جے توں صابری ورتاویں، نانے نبی دی امت میں اج بخشیناں۔ اللہ اے آکھیا، جے توں امت بخشاونی اے، او اگلا حال تینوں اکھیں دے نال وکھیناں۔ ہک دیہاڑا ہوسی، ہک کافر آ جاسی وچ مسیت دے۔ او آکھسی حضرت علی دے سیسے کڈھیناں۔ ہک دیہاڑا ہور وی ہوسی، ہک کافر آ جاسی تے آکھسی، او امام حسن نوں زہر دا جام پیویناں۔ ہک دیہاڑا ہور وی ہوسی، ہک کافر آ جاسی تے آکھسی، شاہ قاسم دا کھارا شگناں دا ڈیویا میں ونج ڈھیناں۔ ہک دیہاڑا ہور وی ہوسی، ہک کافر آ جاسی تے آکھسی، علی اصغر دی بانہہ کھلا کے زہر دا تیر چلیناں۔ ہک دیہاڑا ہور وی ہوسی، ہک کافر آ جاسی تے آکھسی، علمدار عباس دے، او میں بازو ونج کپیناں۔ ہک دیہاڑا ہور وی ہوسی، او توں گھوڑے توں بہوسیں ڈھاہے ڈھلا تے، 360 تیر زخم تیرے بدن دے اتے جا کریناں۔ او اتنیاں گلاں توں سانیاں ہووین، تیرے نال اسماناں دے لاٹ کڈھیناں۔ او اے پیر امام حسین آہدا، یا الٰہی میں عاشق تیرا، توں معشوق میرا ایں۔ او بن چا بانڈ صبر دی، میں نال ہتھاں اتے سیر چیناں۔ اے بھیڑ پیا چھڈ نہ جاویں۔ او لجی پیر امام حسین، تیرے نانے ناں دا کلمہ نت پڑھیا۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، جیہڑا روزی دیندا نت ورتا کے۔ صاحبزادے گھر نوں وگے جاندے، حضرت یوسف نوں کھوہ دے وچ وگا کے۔ آپاں تے صلاح کیتی نے، ہلا گھر باپ نوں کی آکھساں جا کے۔ ہک بکرا ذبح چا کیتا، کڑتا لہو نال بھریا، چلے پورا مکر فریب بنا کے۔ جد سوڑے اپڑے نال روندے حال ونجا کے، حضرت یعقوب نبیاں دا اگے ساریاں نے اڈیکیا اے، ہن کے سنیندن آ کے؟ صاحبزادے آہدے حضرت یوسف نوں، انہاں کھادا او میاں باوا، اسی وگ گئے سے اسباب دے کول بہا کے، ہک نشانی یار پیارے آئے ساڈے، کرتا لہو نال بھرا دتا نے آ تے۔ حضرت یعقوب نبی حالت غش دی ہویا اے، ساری گئی اے رات وہا کے، چرکی صورت سنبھالی، ہو گیا وانگ دیوانیاں، آہدا راضی رہے او رب دی گواہ رضا تے۔ بالن حضرت یوسف نوں ٹر پیا وے جنگل دے، مارے سڈ ٹکا کے، آکھے دسو جنگل دیاں لوکو، کائی مینوں حضرت یوسف دی دسو گل سمجھا کے۔ حیواناں دی کی مجال ہوندی، دانوں دے وی نبیاں دے اگوں کھلے رہندے سر نوا کے۔ جانور جنگل دیاں سو حضرت یوسف دی کیتی آئی، او نبی نوں ملدے پئے سیس جھکا کے۔ فیر نبی اللہ دا گھر آیا، کرتے نوں چمے، پیا ہس مسکرا کے، خلقت پچھنا کیتا، یا حضرات، ایڈے غم اے، تہانوں ہاسا کیویں آیا؟ سانوں دسو گل سمجھا کے۔ حضرت یعقوب نبی آہدا، اج کرتے چوں آئی مکر وکھالی، میں سمجھی بیٹھا، صاحبزادے ایویں گھتی اے گڈ ولا کے۔ جس بگاڑ حضرت یوسف نوں کھادا اے، او کرتا کیویں رکھیا لاہ بچا کے۔ کرتے دا بے ادب نہیں ہویا حضرت یوسف، سارا کیویں گیا اے نا کھا تے۔ بگاڑ حضرت یوسف نوں کھاندا، مشرق مغرب تائیں اللہ طبق زمین دا کشبو دے نال دیندا مڑ بھرا کے۔ 70 قدم توں دوروں کشبو حضرت یوسف دی آندی، لگ جاندا انہاں جیہڑے راہ تے۔ جس بگاڑ حضرت یوسف نوں کھادا، حاضر کرو چور لیا کے۔ چڑھ پئی اے فوج صاحبزادیاں دی، پے گئے جنگل نوں دھا کے۔ ہک بگاڑ دے اتے ہویا ترس ربانہ، اوہدی ربی گئی اکھ اگھلا کے۔ صاحبزادیاں قابو چا کیتے، گھتے ہتھ پھبا کے۔ چور حضرت یوسف دا حاضر یعقوب نبی دے کیتا نے او لیا تے۔ آہدے ایہو چور یوسف دا؟ میاں باوا آپے لیس نہ پچھ بلا کے، نہ کر میری موت مینوں چھڈیے توں بھلا کے۔ نہ کر میری او مائی، موت مینوں چھڈیے توں ہی بھلا کے۔ او نہ باغاں مڑ کے ہریاں ہوونا، جنہاں دیاں سک جڑا جانیاں، او چوٹی آلے جانی پھول گرمائے تے۔ حاضر کھائی کی گل مدین دا، نیکاں جنات نوں جاونا، جنہاں پنج پڑھیاں 30 گزارے، تقوے وی اوہی، لیانے دار خدا تک۔ آکھیا اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، منہ میاں سوہنا بول بلیندا۔ واہ مالکا قدرتاں تیریاں، جو چاہے سو آپ کریندا۔ کدی تارے بوڑ مارے تے کدی منتارے نال کدیاں دے لیندا۔ حضرت یعقوب نبی آکھیا، دس بگھاڑا، کیویں میں یعقوب نبی دے توں حسن دا رہیا ایں باغ اجڑیندا۔ جے توں بھکھا ہائیں، آ جاندوں کول میرے، مینوں زبانی چا گل کریندا۔ حاجت تیری پوری ہوندی، او تینوں طعامہ تازہ آن کے دیندا۔ بگاڑ شرم نبی دے توں ہن ہیٹھاں جاندا منہ کریندا۔ حضرت یعقوب نبی ہتھ اٹھا کے دعا چا منگی، آہدا یا الٰہی، بگھاڑ میرے نال زبانی کیوں نہیں پیا گل کریندا؟ دعا وے جناب دے منظور ہوئی اے، لوک ربانہ تے قدرت رب دی پیا ویندا۔ ہن وچ مجلس دے بگاڑ ساری پیا اے گل کھلیندا۔ آہدا یا حضرات، پیٹ میرا چاک چا کرو، تہاتھوں میں ذرا وی نہیں سر پھریندا۔ میں تاں بلاک ڈکھاریوں ٹریا، اپنا وچھڑیا ہویا ونا بھرا سدیندا۔ گزر گئے روز 17، جنگل وطناں ڈھیر بھلیندا۔ ہک پئی اے دس پکیری، سفر گیا کر جہان دو تے 11 تیر بدن دے وچ جھلیندا۔ آہدا یا حضرات، من ہوندے ہوندے دکھ بھراواں دے۔ عمراں ساری وساں روگ جھلیندا۔ حضرت یعقوب نبی آکھیا، تینوں کوئی حال حضرت یوسف دا معلوم ہووے، تیتھوں میں ایہا پیا گل پچھیندا۔ بگاڑ آکھیا، یا حضرت، حال حضرت یوسف دا وحی جبرائیل توں پچھو، جیہدے ہتھیں اللہ روز پیغام گھلیندا۔ جے میں حال حضرت یوسف دا دساں، ڈینہہ قیامت دے اللہ مینوں چغلاں دی صف وچ کر کھلیندا، ہن چھٹ گئی ہے گئے۔ بگاڑ دی حضرت یعقوب نبی کولوں سنگل پیا آپ کڈھیندا، تہانوں مالک سدا گھر دی گل کرینا، جیہڑا وچ مصر دے 50 سال رہیا ہے، او اڈکیندا۔ 50 سال آئی او اڈکیندا، او چاونی او میاں، جیہڑی دنیا تے بندہ نت کڈھیندا۔ اوہی بندہ مثال کنگن کاج دی ہویا، بھار ضرور پوسی آ، اوئے کدوں پیا ای ساج جھلیندا۔ تیری ساہ دی مک جاسی آ، ٹوپاں دا دڑوائی نہیں ہویا، اورے جوائی مین سٹیندا۔ عقل ہدایت خدا دی ہوندا ہے، جے کہیں دے کھوہ لواندا ہوندا، بھلا میں تے کون چھڑیندا؟ حاضر کمائی کے قلم دین دا، پیر امام حسین، شاہ حضرت علی دی جائے، اے میں تاں تیرے نانے آ، اے نور محمد ناں دا، او کلمہ رانا نت پڑھیندا۔ آکھیا اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، تیری قدرت دیاں ڈٹھیاں بے پرواہیاں۔ ترے راتیں حضرت یوسف وچ کھوہ دے رہیا، نال ہتھاں دے سٹیا سکیاں بھائیاں۔ مالک دے حضرت یوسف پنجویں پشت پر الے او سیراں عقل دیاں کیتیاں بائے دنائیاں۔ پتے تہانوں لگ جاسن جدوں میں پیڑھیاں گن سنائیاں۔ مالک سکر دا، سکر عنقا دا، عنقا مدین دا، مدین حضرت ابراہیم دا، پنج پشتاں وچ گنتری دی آئیاں۔ مالک وسنیک شہر مصر دا، شرطاں خواب وچ رب جتائیاں۔ دینہہ چن اسمانوں لتھے، طبق زمین دے گئیاں ہو روشنائیاں۔ جا سورج پاس مالک دے آیا، کن کن ہیرے لعل تے موتی، اے جڑیاں رحماں دیاں رب وسائیاں۔ سوداگر دے اتے لالچ غلبہ کیتا، اس چن چن کے ڈھیریاں نال ہتھاں دے لائیاں۔ اکھڑ گئی نیند سوداگر دی، نہ ہیرے نہ موتی، چشماں بھر وہائیاں۔ لوکاں نوں اتے خواب دی تعبیر دسیندا، کئی دیہاڑاں غماں دے وچ نبھائیاں۔ ہک کامل پیر ملیا، حقیقتاں اس دے اگوں کھول سنائیاں۔ کامل پیر حال خواب دا دسیا، آہدا مالک تیتھے قادر دیاں گئیاں ہو رہائیاں۔ ہک جنگل کنانوں تینوں سستا بردہ ملسی، اس دی رکھیں صدق صفائیاں۔ ملکی پوسن تے ٹر ہنگامے، عزتاں تیریاں رب ودھائیاں۔ سوداگر دے اتے ہجر غلبہ کیتا، کردا ڈھیر کلہیائیاں۔ آہدا کداں آس پجیسیں میرے رب سچے سائیاں۔ غیبوں آواز آیا، سالاں 50 توں پچھے، مطمل تیرے دل دا پورا ہوسی، جدوں گزر گئیاں سال چھوائیاں۔ مالک دے حضرت یوسف دا جبدی کر میل فقیرا، دوئیاں چھڈ دیویں نہ مغز کھپائیاں۔ تے چھڈ دی آئی مغز کھپائیاں۔ اوہی کنڈی پل پل چوندیاں رانا۔ آپو آپ دی ای بار توں لاونی نوئی سائیاں۔ تیری ساہ دی مک جاسی، اوڑک لینی مین تڑوائیاں۔ سنگاں انہاں نوں خطرے کیہڑے مائی، جنہاں پنج پڑھیاں 30 گزارے، اوئے نیکیاں چاہن ڈھیر کمائیاں۔ حاضر کائیں کی قلم دین دا، نیکاں جنات نوں جاونا، جنہاں اوئے پلیوں دتی نے بار ملائی۔ ہر ویلے اللہ سوہنے نوں یاد کرینا۔ جس میں گنہگار بش دے حال تے کرم کمایا ہے، صدقہ پنجاں، 12 تے 14 دا۔ اس انسان نوں اشرف المخلوقات بنایا اے۔ ہیٹھلا دھڑ مصور پئے لکھیندن، چہرہ خود سرکار بنایا اے۔ پہلے شیریں رکھی سو وچ زبان دے، مڑ انہاں سوہنیاں اکھیں چ او چھوٹا جیہا نور دا تل چا پایا اے۔ پیپر دماغ دا کن چوں لپ کے کھلیا، اتوں گونج اذان دا آیا اے۔ لایو میرا آدم پیارا، تینوں ماں دے پیٹ اچ ہکو جنتی دروازہ دتا موں۔ میں سوہنے حضور دی خاطر توں انسان واسطے جنت اچ 101 گیٹ کھلایا اے۔ توں باہر جا کے کسے شے دی فکر نہیں کرنی۔ میں سوہنے رازق تیرے سارے رزق دا بھارا چایا اے۔ اگے شیطان وی انکار پیا کیتا آ سجدے توں۔ میں اللہ جلال اللہ اس دے گل لعنت دا چبوک پایا اے۔ توں جوانی اچ جا کے لڑنا نال شیطان دے۔ میں 10 مہینے اندر خانے اچ تیری ساری سیرت صورت نوں سبق پڑھایا اے۔ بھلا پہلے توں ویکھنا اے نا اپنے آپ نوں کہ تینوں گندے قنطرے چوں مڑ کائیں گلاب دا پھل بنایا اے۔ ہن سارے رل کے پڑھو نا درود حضور تے، جو اس اسحاق بہشتی پنجری چ وی ہک ہک ساہ بھرایا۔ درود پڑھو۔ تہاتے واجب اے، درود پڑھا کے کھڑسیں نا۔ تیرے دادے ہی کلمہ پڑھایا، درود پڑھاونا سوکھا نہیں۔ ہر ویلے سوہنے پنجتن پاک تے درود بھیجینا۔ مڑ جنہاں دی خاطر اللہ سوہنے دنیا تے رحمت دا مینہ وسایا اے۔ بھلا پہلے میں پتہ دساں نا تہانوں اپنے آپ دا، اے کیہڑے بہشت دا پتر اے، اے کدوں فقر دی پینسل لپ کے آیا اے۔ ناں تے میرے محمد اسحاق اے، والد میرے دے ناں محمد یار اے، دادے میرے دے ناں غلام محمد۔ بہشت جس کیتی غلامی پاک شیرازیاں دی، مڑ انہاں دی گوڈی ہتھ چا لایا اے۔ ہک ویلا دیگر دا، دوئیں کیتا کوچ شہزادیاں، مڑ انہاں دے گھوڑیاں دا قدم بھلا کدوں زمین تے آیا اے۔ ہک موسم چیتر بہار دا، اتوں سبزے رنگ وٹایا اے۔ او تاں لچکن چال اڈیکھی، انہاں دے گھوڑیاں دے قدماں چ پھلاں دا سایہ اے۔ ہن ویکھو نا میرے ماں باپ دے گھر تے مڑ کیویں ہویا کرم حضوروں، تاں ہی تاں انہاں دے گھوڑیاں مڑ قدم زمین تے لایا اے۔ غلام دوڑ کے حاضر ہویا، اس رتا منجا دوار سرہانا تے ددھ کاسیاں چ گھت پیوایا اے۔ آکھے، ہکو دا ہک پتر محمد یار بھرا، اس دے مگر اولاد نہیں پئی لگدی۔ میں تاں ہی تاں مرشد رو رو کے سیس نوایا اے۔ سیدان وچ جلالی دے انہاں دوواں شہزادیاں مڑ طرف خدا دی ہتھ اٹھایا اے۔ آکھن، توں اس غلام محمد بہشت نوں پوترا دیونا اے نشانی آلا۔ اساں دوواں شہزادیاں مڑ تینوں واسطہ نانے حسن تے سخی شاہ حسین دا پایا اے۔ پاک شیرازیاں منگی اے دعا زمین تے، اس اسحاق بہشت دی سجی بانہہ تے مڑ نیلے رنگ دا انوکھا امام جعفر صادق علیہ السلام لایا اے۔ ہن سارے رل کے پڑھو نا درود حضور تے، جو اس بلوچ دی پنجری چ وی ہک ہک ساہ بھرا۔ اللہ مالک نوں کریں یاد ہمیشہ۔ سوہنیاں صفتاں رب دے نام دیاں۔ سپلا نام جوگی دا ہویا، جیہڑا گلیاں بھالے ہر مقام دیاں۔ ہک دیہاڑے فقیر بادشاہ نوں آکھے، آئے گھر تیرا لڑکی پیدا ہونا اے، یا تیرا سر ونجیسی، یا تیری بادشاہی لٹیسی، اگاں سمجھاں سوچاں لے نہ کر اس نقصان دیاں۔ بادشاہ وزیراں امیراں نوں سد بلایا، آہدا متاں گلاں پوری ہوون جوگی دی او زبان دیاں۔ بادشاہ نوں وزیر آکھین، جمدی مار چھوڑیں، نوں چاہندا خون مشوم دا، مڑ گڈھڑیاں بھاریاں نی شر دے اس میدان دیاں۔ بادشاہ لوہار درکھان سج صندوق بنوایا، اتے آریاں دھر نشان دیاں۔ سسی نوں لمے واہنے گھت، لڑھیو نے او جتھے ندیاں واہندیاں لوڑ طوفان دیاں۔ مچھ کچھ ستھار تے بلھنی، کرن آن تعظیماں، او تاں کھاؤ ہن سسی دی جان دیاں۔ سسی آہدی کجھ نہ آکھو مینوں، میں امان بلوچ پنوں خان دیاں۔ ادھا نام دھوبی دا، جیہڑا مڑ ونت دی من تے مڑ دھوندا نیلے تے کورے تھان دیاں۔ لڑھدے ویندے صندوق نوں ویکھ کے ہویا ٹارا، مڑ چابیاں گئیاں اس نہ بھل دکان دیاں۔ منہ صندوق دا کھلیا، کیڈا رب تے راضی پیا ہوندا، مڑ صورتاں ویکھ کے بال نادان دیاں۔ ادھی ساہ ڈنگراں دی، تھنج لتھی اے نہ مار پھوارے، روزیاں کھل گئیاں سسی دے دام دیاں۔ سسی اج وڈیری، کل وڈیری تے ماپیاں پڑھنے چا گھتی۔ او تاں سورتاں گئی اے پڑھ قرآن دیاں۔ ہک دیہاڑے بادشاہ آکھے، آئے ساک لڑکی دا مینوں دے تے آئے مہراں لائے انعام دیاں۔ سسی آہدی کدی دھیاں تے باپ نہ ٹکے، تخت پاٹن کلار، لیراں لیراں ہوون زمین اسمان دیاں۔ توں حقی باپ میرا، میں دھی توں اعظم جام دیاں۔ اگے پلیاں گھر میں دھوبیاں دے، عزتاں بڑیاں تے دادے شاہ سلطان دیاں۔ جاندیاں واری بشکے نہ پتن راج گھاٹ دا، نال بوٹیاں باغ بستان دیاں۔ آؤ نی میرے نال دیاں سہیلیو، ساریاں ہتھ اٹھا کے دعا چا منگو، جاندیاں واری ہووے کنڈ بھنبھور نوں، اکھیں نال ویکھاں جا کے گلیاں کیچ مکران۔